جے ستیاں سے بانو جگائے مدینے والا چن چڑھیا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ تھا کتھے جالریاں جے خالق نے آقا نو بھلیا نہ ہوندا قسم رب دی دنیا بنائی نہ جاندی جے امت دے والی نے آوڑا نہ ہوندا اے رونق جہان تے لائی نہ جاندی گرامی اقدر حضرات محتشم سامعین و حضرات دعا ہے خالق قدوس دی بارگاہ دے اندر اللہ رب العزت تہاڈی میری حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرماوے بانیان محفل جنہ خوشی دے موقع دے اندر سونے محبوب دا اے میلاد دا پروگرام سجا کے